ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد فأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم وأنزل السكينة عليهم
وأصابهم فتحا قريبا لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة وعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا. اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ذات گرامی تے کروڑوں اربوں اور کھرباں درود و سلام دیاں ساڈے طرفوں بارشاں نازل فرما. حضرات، اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا نبی علیہ السلام دی ذات گرامی تے درود و سلام دے بعد قرآن مجید فرقان حمید دا جو مقام ذیشان میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے، سورہ الفتح دی پہلی آیت ہے، 26واں پارہ ہے، اور اس آیت دا شان نزول کہ جس جگہ تے اللہ ذوالجلال نے آیت مبارکہ نازل فرمائی ہے او دا بالواسطہ طور تے تعلق جڑا ہے خلیفہ سوم داماد رسول جناب حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہما دے نال ہے. ذی الحج دا مہینہ ہے اور اسے ہی ماہ مبارک دی 18 ذی الحجہ نو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا واقعہ پیش آیا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہما جنہ دا خاندان دا تعلق بنی امیہ دے نال ہے، نبی علیہ السلام دا خاندان بنو ہاشم خاندان ہے، اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا خاندان بنو امیہ دا خاندان ہے. مکہ دے اندر عرب دے اندر انہاں دو خانداناں دی آپس دے اندر بڑی رقابت سی، جویں خاندانی ایک اپنے اپنے معاملات ہوندے نے، کوئی کہندا ہے کہ میرا بڑا نام ہے، دوسرا کہندا میرا بڑا نام ہے. بہرحال نبی علیہ السلام دی نبوت دے اجے ابتدائی ایام نے، چند ایک بندے ہی اجے مسلمان ہوئے نے رضی اللہ تعالیٰ عنہما. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنے گھر دے اندر تشریف لے کے گئے. تفسیر ابن کثیر دے اندر علامہ ابن کثیر رحمہ اللہ نے ابن عساکر دے حوالے نال یہ بات بیان فرمائی. فرماندے نے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی خالہ جو کہ مکے دی ایک مشہور کاہنہ سی، یعنی قیافے لان والی عورت سی، گویڑ لان والی، اندازے کرنے والی ہے، بڑی دانا عورت سی. بہرحال حضرت عثمان تشریف لے کے گئے، دیکھیا کہ انہوں دی خالہ بیٹھی ہوئی ہے. بہرحال کہن لگی عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہ میں دیکھ رہی ہاں کہ ان قریب تیری قسمت دا ستارہ بڑا بلند ہو رہا ہے، ایک بڑی پاک باز نیک اور صالح خاتون دے نال تیرا رشتہ طے ہوئے گا،
اور اس خاندان دا جڑا سربراہ بڑا ایک نامی گرامی شخص ہوئے گا، اور جدو تیرا تعلق اس خاندان دے نال جڑ جائے گا تینوں بھی بہت زیادہ عزت اور مقام جڑا مل جائے گا۔ تے میں تینوں ایک مشورہ دینی ہاں کہ جو ہی تیرا پیغام اس تیرے تک پہنچے اس نبی دا جن نے نبوت دا اعلان کیتا ہے، تے میں تینوں مشورہ دیاں گی کہ فوری طور تے تو دا کلمہ پڑھ لیں۔ لہذا ان بنو امیہ دا بندہ ہو کے بنو ہاشم دے خاندان وچوں ایک بندے دا کلمہ پڑھ رہا ہے، تے بڑی عجیب بات سی انہاں دے دور دے اندر۔ اس دور دے اندر ایک اپنے آپ نو نیچا کرنے والی بات سی کہ میں دوسرے خاندان دے بندے دا کلمہ پڑھاں گا، او دا مطیع ہو جاواں گا۔ ایک دن اپنے گھروں نکلے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، رستے دے اندر حضرت ابو بکر صدیق نال ملاقات ہوئی رضی اللہ عنہ، تے جناب حضرت ابو بکر صدیق نے نا حضرت عثمان نو اسلام قبول کرن دی دعوت دے دیتی۔ سرے راہ جاندیاں جاندیاں کہن لگے عثمان تو بڑا سیانا آدمی ہے، بڑا دانا آدمی ہے۔ اور حضرت عثمان کہندے نے کہ بڑے خوبصورت نوجوان سن، اللہ نے خوبصورتی، حسن و جمال اور بڑے پروجی انسان سن۔ چنانچہ کہنے لگے کہ میرا مشورہ ہے وے کہ مکے دے اندر اللہ دے نبی جناب محمد الرسول اللہ علیہ السلام نے نبوت دا اعلان کیتا ہے اور اللہ دے سچے نبی نے، تے میں تینوں کہنا کہ او دا کلمہ پڑھ کے تے مسلمان ہو جا۔ یہ ساڈا بھی کوئی مذہب سی، اسی بتاں دی پوجا کردے ساں، مردیاں نو پوجدے ساں، آپ ہی مورتیاں بنا کے آپ ہی انہاں دے سامنے اپنی حاجات نو پیش کردے ساں۔ یہ کس قسم دی لا یعنی معاملہ سی۔ اللہ نے اپنا کرم تے احسان فرما دیتا ہے، وہ پیغمبر ساڈے تے نازل فرما دیتا ہے جدی کائنات دے اندر کوئی نظیر تے کوئی مثال نہیں۔ حضرت ابو بکر صدیق دی دعوت دے اتے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہما دا ذہن جیڑا چینج ہو گیا، جیڑیاں باتاں کہن لگے میری خالہ نے کیتیاں وہی باتاں حضرت ابو بکر صدیق نے کیتیاں رضی اللہ تعالیٰ۔ دو بندے ایک بات نو کر دین تے دی بات زیادہ مضبوط تے وزنی ہو جاندی ہے، بندہ بدنن تے مجبور ہو جاندہ ہے۔ چنانچہ حضرت ابو بکر صدیق نے جناب عثمان نو نال لے لیا تے نبی علیہ السلام کو چلے گئے صلی اللہ۔ جدوں قسمت دا دروازہ کھلن لگا ہے، مقدر یاوری کرن لگے نے، اللہ دیاں رحمتاں دا نزول ہون لگا ہے، اور جاندے نبی علیہ السلام نے دعوت دیتی ہے، حضرت عثمان نے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، مسلمان ہو گئے۔ ہن آپ دے چچا جدو پتہ لگیا کہ میرا بھتیجا ہی مسلمان ہو گیا ہے، بڑا ظلم کیتا چچے نے، بڑیاں زیادتیاں کیتیاں، مشکاں بن کے ایک جناب مکان دے اندر حضرت عثمان نو بند کر دیتا گیا، اور کئی ایک حوالیاں دے نال روایات دے اندر موجود ہے، بوری لے کے حضرت عثمان نو انج کر کے اوپر ڈال کے ایک درخت دے نال بن دیتا گیا، اور پھر اگ دی جویں سمجھ لو دھواں دیتا گیا۔ لیکن حضرت عثمان فرمان لگے چچا جی جو مرضی کر لو، میں محمد دا کلمہ پڑھ لیا صلی اللہ علیہ وآلہ وسلم، ہن پیچھے نہیں ہٹاں گا۔ چنانچہ جدو چچے نے ویکھیا کہ حضرت عثمان دے عزم دے اندر کسے قسم دی کوئی لغزش نہیں آئی، چھوڑ دیتا، او دے حالات دے اتے انہوں نے چھوڑ دیتا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے صف اول دے ساتھی بن گئے، انتہائی با اعتماد ساتھی بن گئے، اور آپ دی زندگی اس بات دی عبارت ہے کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہر موڑ تے ہر قدم تے وفا کیتی حضرت عثمان نے رضی اللہ تعالی عنہما۔ اور دوسری بات ایک بڑی اہم ہے کہ بندہ خوب روح بھی ہوئے، معاشرے دے اندر مقام بھی ہوئے، عزت بھی ہوئے،
اور اس تو بڑھ کے بات ہے اللہ نے دنیا دی دولت بھی عطا کیتی ہوئے، پھر یہ سونے تے سہاگا ہوندے بندہ اور زیادہ جڑا اگے بڑھ جاندا ہے۔ حضرت عثمان نو اللہ نے دنیا دی دولت بھی وافر مقدار وچ عطا فرمائی ہے، کپڑے دا کاروبار کردے سن، اللہ ذل جلال نے او دے اندر بیش بہا انہاں نو نعمتاں دے نال مالا مال فرمایا ہے، اور کثرت دے نال مال جڑا اللہ دی راہ وچ خرچ کر دے، ایویں نہیں کہندے سخی عثمان، کہندے نے نا حضرت عثمان رضی اللہ تعالی، ہر حوالے نال جدوں ویکھیا جائے گا، ہر زاویے تے جدوں پرکھیا جائے گا حضرت عثمان نو، انہاں دا ایک نمایاں مقام جیڑا نظر آئے گا، اعلیٰ مقام نظر آئے گا رضی اللہ تعالی عنہم اجمعین۔ حیا اس قدر حضرت عثمان دیاں اکھاں دے اندر کہ اونیاں عرب دیاں کمواریاں عورتاں دے اندر حیا نے جنہاں حضرت عثمان نو اللہ نے حیا دیتا ہے رضی اللہ تعالی۔ حدیث پاک دے اندر موجود ہے کہ نبی علیہ السلام ایک دن اپنے گھر دے آنگن دے اندر تشریف فرما نے، دروازے تے دستک ہوئی، کون؟ جی میں ابو بکر، تشریف لے آؤ، آگے نبی علیہ السلام این کر کے نا دیوار نال بیٹھے نے، ٹیک لگائی ہوئی ہے، آپ دی پنڈلی مبارک تو کپڑا ہٹیا ہوا ہے، آپ تشریف فرمانے، ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آ گئے، نبی علیہ السلام اسی طرح ہی بیٹھے رہے، دوبارہ دستک ہوئی، کون؟ جی میں عمر، آ جاؤ، حضور اسی طرح ہی بیٹھے رہ گئے، تیسری مرتبہ پھر دستک ہوئی، جی میں عثمان، نبی علیہ السلام سیدھے ہو کے بیٹھ گئے، پنڈی مبارک تو کپڑا درست فرما لیا، جی بندہ تھوڑا جا چکنا ہو کے بیٹھ جاندہ ہے۔ امی عائشہ کہنے لگیاں یا رسول اللہ، کہو صلی اللہ ہو، نبی پاک دا نام آئے تے آواز بلند درود پڑھیا کرو صلی اللہ ہو، صحابی دا نام آئے تے ذرا جاگ کے ہوشیار ہو کے کہا کرو رضی اللہ تعالی، کسے بزرگ اللہ دے ولی دا نام آئے تے رحمت اللہ علیہ کیا کرو، لہذا پوری طرح چوکس ہو کے انتہائی توجہ دے نال، کیونکہ یہ بڑے ثواب دا وقت ہے، بڑے اجر دا ٹائم ہوندا ہے، اینو ضائع نہیں کرنا چاہیے، نیند دے حوالے نال یا اور کسے طرف ذہن نو لجانا نہیں چاہیے، مکمل طور تے میرے جو الفاظ نے انہاں تے غور کریا کرو، اے میرے الفاظ نہیں کر رہا، اللہ دے قرآن دی تشریح اور نبی علیہ السلام دی حدیث تواڈے سامنے رکھ رہا، اللہ مینوں تانوں اودے تے عمل دی توفیق عطا فرمائے۔ صحابہ دا مقام، عزت و احترام جو اللہ نے اپنے قرآن دے اندر بیان فرمایا، اللہ انہوں دے تے سانو غور کرن دی توفیق عطا فرمائے۔ اس صحابہ دے عظیم گلدستے وچوں میں جس عظیم ہستی دا تذکرہ کر رہا، زمین دے سینے تے ایہو جی ہستی دوبارہ نظر آ سکتی؟ کیونکہ نبی علیہ السلام نے اس حوالے نال بھی آپ علیہ السلام دیاں 4 بیٹیاں، اور انہاں 4 بیٹیاں وچوں 2 بیٹیاں یکے بعد دیگرے اللہ نے حضرت عثمان دے نکاح دے اندر دے دیتیاں نے، اس تو بڑھ کے اور کوئی مقام ہو سکتا؟ دوری دامادی دا رشتہ نبی علیہ السلام نال جڑیا ہویا رضی اللہ تعالی۔ حضرت عثمان آئے، آپ سیدھے ہو کے بیٹھ گئے، امی عائشہ فرمان لگی حضور یہ ابو بکر آئے نے تسی اسی طرح ہی بیٹھے رہے ہو، حضرت عمر آئے نے تسی اسی طرح ہی بیٹھے رہ گئے ہو، تے حضرت عثمان آئے نے کپڑا درست فرما لیا جے، بڑے چکنے ہو کے بہ گئے ہو۔ امی عائشہ نو نبی علیہ السلام نے جڑا جواب دیتا، حدیث پاک دے الفاظ تے غور کریا جے، نبی علیہ السلام فرماندے نے اے عائشہ کیا میں اس بندے کولوں حیا نہ کراں جدے کولوں آسمان دے فرشتے بھی حیا کر دے نے؟ اے انہیں جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہما آیت جڑی میں تھوڑے سامنے ابتدا دے اندر تلاوت کیتی ہے وہ دے ذرا غور فرماندے جایا جے، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، البتہ تحقیق اللہ انہاں مومنہ دے اتے راضی ہو گیا، اس یباشرونک تحت الشجرہ، جنہ درخت دے نیچے بیٹھ کے توڑے دے ہاتھ تے بیعت کی دیئے، فعلم ما فی قلوبہم، اساں انہاں دے دلانوں بھی پرکھ لیا تے جان لے آئے، وعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم، اساں انہاں تے سکینت اطمینان نازل فرما دیتا ہے، وَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔
اساں فتح قریب دیاں انہاں نو خوشخبریاں عطا فرما دتیاں نے۔ آیت ایک چھوٹی جئی ہے، اے دے اندر اللہ ذوالجلال نے بہت زیادہ باتاں دے تذکرے فرما دیتے نے۔ نبی محترم صلی اللہ علیہ وسلم اس آیت وچوں میرے عرض اور بیان کرن دا مقصد ہے وے حضرت عثمان دا شان اور مقام۔ اللہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے قبر دے اتے اللہ کروڑا رحمتاں دا نزول فرمایا۔ نبی علیہ السلام نو خواب آندا ہے کہ میں اپنے صحابہ دے نال مل کے بیت اللہ دا طواف پیا کرنا وا۔ آقا نے اپنے خواب دا تذکرہ بیان فرمایا، صحابہ نے بھی تیاریاں فرما لیاں نے۔ 1400 قوموں پہ صحابہ میرے پیغمبر دے نال مل جاندے نے۔ ذوالحلیفہ دے اتے میرے پیغمبر نے احرام بندے آئے۔ چلدیاں نبی علیہ السلام جڑے نے حدیبیہ دے مقام تے پہنچ جاندے۔ مکے دے بالکل قریب ہی ہے مقام جڑا حدیبیہ دا، جتھے آ کے نبی علیہ السلام نے پڑاؤ ڈال دیتا ہے۔ مکے دے کافراں نو پتہ چلدا ہے کہ محمد الرسول اللہ تے او دے صحابی جڑے نے مکہ معظمہ دے اوتے حملے دا ارادہ کر کے آئے نے۔ نبی علیہ السلام تشریف فرمانے، کافراں دا نمائندہ میرے پاک پیغمبر دے کول آ جاندا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے کتی طور تے اسی لڑائی دے ارادے نال نہیں آئے، اسی تے بیت اللہ دا طواف کرن واسطے آئے ہاں، زمزم دا پانی پین واسطے آئے ہاں، صفا مروہ دی سعی کرن واسطے آئے ہاں، عمرے دی نیت رل آئے ہاں، لڑائی دا ارادہ کر کے نہیں آئے، لہذا ساڈے رستے نو روکیا نہ جائے۔ چنانچہ او بندہ تے قائل ہو جاندا ہے، واپس مکے چلا جاندا ہے، جا کے کفار دے سرداراں نو نبی علیہ السلام دے موقف تو آگاہ کردا ہے کہ اللہ دے نبی لڑائی واسطے نہیں آ رہے، خالصتاً عمرہ کرنے واسطے آ رہے نے۔ کچھ بندے کہن لگے آنا چاہیے، کچھ کہن لگے انہاں نو روک لینا چاہیے ہے۔ چنانچہ نبی علیہ السلام دے رستے نو بند کر دیتا جاندا ہے کہ تسی مکے داخل نہیں ہو سکتے۔ نبی علیہ السلام نے اپنے صحابہ نال مشورہ فرمایا، فرماندے نے جناب فاروق اعظم نو مکے روانہ کرنے آ، جا کے انہاں نو دسنے آ اسی لڑائی کرن نہیں جے آئے۔ حضرت عمر نو بلایا جاندا ہے، نبی علیہ السلام فرماندے نے اے عمر پیارے، مکے جا کے ساڈا پیغام انہاں کافراں نو دے دیو، اسی لڑن نہیں آئے، خالصتاً اللہ دے گھر دی زیارت واسطے آئے ہاں۔ جناب فاروق اعظم فرمان لگے، اے اللہ دے پاک پیغمبر جی، تہاڈا حکم میرے سر متھے دے اتے وے، میں جان واسطے تیار ہاں، لیکن مکے دے اندر میری کوئی عزیز داری تے رشتہ داری نہیں۔ جناب عثمان دیاں رشتہ داریاں اتے بڑیاں موجود نے، انہاں دے بڑے ہی اتے تعلقات نے، لہذا بہتر اے وے کہ میرے نالو جناب عثمان نو بھیج دیتا جائے۔ میرے آقا فرماندے نے تیرا مشورہ بڑا صائب ہے، بڑی اچھی رائے تسی جناب عمر نے دیتی ہے۔ میرے آقا نے اپنا سفیر بنا کہ جناب عثمان نو مکے روانہ فرما دیتا ہے۔ مکے دے سرداراں نو جا کے جناب عثمان ملدے نے، آقا دے موقف تو انہاں نو آگاہ کرن لگے، کہن لگے کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ کروڑوں بار صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام دا پیغام جا کے انہاں نو دیندے نے۔ جناب ابو سفیان نو ملدے نے، دیگر بڑے بڑے جڑے کافراں دے سردار نے انہاں نال گفتگو کرن لگے، کہن لگے عثمان تسی آئے ہو، جا بیت اللہ دا طواف کر لے، زمزم دا رج رج کے پانی پی لے، صفا مروہ دیاں زیارتاں کر لے، لہذا اسی تینو اجازت دینے ہاں۔ کہن لگے نہیں یہ نہیں ہو سکتا، جب تک اللہ دے نبی خود نہیں کرنگے میں عثمان کدی کلا بیت اللہ دا طواف نہیں کر سکتا۔ کافراں نو غصہ چڑھ گیا کہ اسی ایک بندے نو جناب آفر دین نئے ہاں، چل تسی تے آئے ہوئے ہو تے جاؤ بیت اللہ دا طواف کر لے۔ جناب عثمان فرماندے نے اے ہو سکدا، چنانچہ انہوں نے زبردستی جناب عثمان نو مکے روک لیا۔ افواہ پھیل جاندی ہے کہ جناب عثمان نو کافراں نے شہید کر دیتا ہے۔ میرے آقا نے اپنے سارے صحابہ نو بلایا، آؤ انج کرو میرے ہاتھ دے اتے بیعت کروا کے، قاضی بیعت ہے، حضرت عثمان دے خون دا بدلہ لیا جائے گا۔ مینوں پتہ چلیا کہ حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے، حالانکہ غلط بات سی، شہید کیتا
3-4 میل دا فاصلہ ہے۔ اللہ دے نبی جناب محمد رسول اللہ جے عالم علم غیب رکھ دے ہوندے تے کدی جناب عثمان دے خون دے بدلے واسطے بیعت بولو لیندے۔ یہ کیسا اللہ دا نظام ہے، کیسی اللہ دا قانون ہے کہ میرے پیغمبر جناب محمد رسول اللہ علیہ السلام مقام حدیبیہ تے موجود نے، حضرت عثمان مکے دے اندر بالکل زندہ نے، کوئی انہاں نو کچھ نہیں ہویا۔ افواہ دے اتے میرے پیغمبر نے حضرت عثمان دے خون دی بیعت لے لئیے، آؤ سارے صحابہ ایک ایک کر کے میرے ہاتھ دے اتے بیعت کرو۔ سارے صحابہ نے میرے پیغمبر دے ہاتھ دے اتے بیعت کی دیئے، اور اسے بیعت رضوان دا تذکرہ قرآن دے اندر بیان فرما رہے ہیں۔ اور اس موقع تے قرآن دی آیت نازل ہوئی ہے، لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، البتہ تحقیق عزیز انہاں مومنہ تے راضی ہو گئے۔ مومن ہوندہ میں سرٹیفکیٹ نہیں دے رہا، کوئی ادیب تے خطیب سرٹیفکیٹ نہیں دے رہا، انہاں سارے مومنین دے اتے اللہ ذوالجلال اس بات دا پیغام دے رہنے، سونیا درخت دے نیچے بیٹھ کے جنہ تیرے ہاتھ دے اتے بیعت کیتی ہے سارے مومن نے، اے مومن نے، سبحان اللہ، سارے ایمان والے نے۔ انہاں دے ایمان دی گواہی کون دے رہا بولو؟ سبحان اللہ۔ تے جنہ دے ایمان دی گواہی عرش والا خدا دے کدی جہنم دے اندر جا سکدے نہیں جا سکدے، سارے صحابہ جنتی نے، بولو سارے صحابہ جنتی نے اللہ دے فضل و کرم دا۔ میں تو نہیں، رب کہہ رہا کہ سارے مومنین نے، سبحان اللہ۔ جنہ درخت دے تھلے بیٹھ کے تواڈے ہاتھ دے اتے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے، اللہ نو اے منظر اتنا پسند آیا ہے، اللہ نے قرآن دیاں آیتاں بنا دتیاں نے، سبحان اللہ۔ فرمایا میرے محبوب جی اے مینوں منظر ہی بڑا دلکش تے خوبصورت لگیا ہے، جدوں ایک ایک صحابی تیرے ہاتھ دے اتے ہاتھ رکھ کے بیعت کر رہا سی، سارے صحابہ نے بیعت میرے پیغمبر دے ہاتھ دے اتے کر دیتی ہے۔ تے نبی علیہ السلام فرماندے نے شاید جناب عثمان زندہ ہی ہون، اے میرے صحابہ آہت میرا ہے تے آہت عثمان دا ہے، تے اتے کدا ہاتھ ید اللہ علی الجماع ید اللہ فوق ایدیہم، ان ساریاں دے اتے اللہ دا ہاتھ ہے، سبحان اللہ۔ تے جنہ دے ہاتھ تے نبی دا ہاتھ آ جائے اتے خدا دا ہاتھ ہو جائے، یقیناً وہ لوگ سارے جنت دے مہمان نے، اللہ نے جنت بنائی انہاں واسطے بھی، سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اگر عثمان زندہ بھی ہون گے تے اس بیعت دے اندر شامل ہو جان گے۔ نبی پاک اپنا ہاتھ عثمان دا ہاتھ قرار دے رہے نے، سبحان اللہ، اپنے جسم دا حصہ قرار دے رہے نے۔ اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم، اللہ فرماندے نے اساں انہاں دے دلاں نو جان لیا ہے۔ کنہاں نو جان لیا؟ دلاں دے بھید جانن والا بولو کون ہے؟ میں نہیں جاندا تواڈے دل وچ کی ہے، تسی نہیں جاندا میرے دل وچ کی ہے، لیکن عرش والا رب تے جاندا نا۔ انہاں دے دلاں دی پاک بازی دی گواہی بھی کون دے رہا بولو؟ اس تو پڑھ کے کیڑی گات ہو سکتی ہے؟ فعلم ما فی قلوبہم، صحابہ جدو وقتی طور تے بڑے پریشان ہوئے نے، یعنی اس سال تسی عمرہ نہیں کر سکتے، معاہدہ لکھیا گیا، تحریر لکھی گئی، صحابہ انہوں واپس جدو جان دا نبی علیہ السلام نے حکم دیتا نا تے صحابہ نو سمجھ نہیں آ رہی، اینے جوش تے جذبے نال 400 میل دا پینڈا کر کے آئے ہاں، سامنے مکہ نظر پہ ہوندا ہے، اینا کافراں دا بیڑا گرک جائے نہ سانو اوتھے نہیں جان دیتا، ہن واپس کیویں جاواں گے؟ صحابہ بڑی دم بخود تے بڑے پریشان نے۔ اللہ فرماندے نے سونے محبوب جی فانزل السکینۃ علیہم، اساں تیرے نبی دے یاراں تے اطمینان نازل کر دیتا ہے، جڑے بڑے پریشان سن نا، بڑے دکھی تے بڑے رنجیدہ سن، بڑے غماں دے وچ پریشان ہوئے سن، اللہ فرماندے نے فانزل السکینۃ علیہم، اساں انہاں تے سکونت نازل فرما دیتی ہے، تسکین نازل کر دیتی۔ کادی تسکین ہے؟
نبی علیہ السلام نے فرمایا چلو واپس چلیے. حضرت ام سلمہ رضی اللہ تعالی اس سفر دے نال ام المومنین نبی علیہ السلام دے نال نے تے نبی علیہ السلام فرماندے نے اٹھو واپس چلیے. تے صحابہ نو گل سمجھ ہی نہیں آ رہی, یعنی پریشانی وچ صحابہ اٹھ رہے. نبی علیہ السلام نو حضرت ام سلمہ فرمان لگیاں حضور سب تو پہلو تسی اپنا جانور ذبح کرو. پھر دیگر صحابہ اٹھے سارے نے ذبح کر دیتے نے. نبی علیہ السلام دے پیچھے سارے صحابہ لگ جاندے نے. اسے موقع تے اللہ ذوالجلال نے اسی آیت دا نزول فرمایا. اس سورہ دی ابتدا دے اندر فرمایا انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما. فرمایا سونیا پریشان نہ ہویا جے, صحابہ دا رخ مدینے دی طرف ہے تے قرآن نازل ہو رہا ہے. سونیا انہاں نو کہہ دیو کوئی گل نہیں, اے تھوڑا جا ٹائم ہی گزرے گا, تواڈے ہتھوں اللہ مکے نو فتح فرما دے گا, پھر تسی فاتح بن کے مکے وچ آؤ گے, دنیا دی کوئی طاقت تانوں روک سکے گی؟ پریشان نہ ہو, کوئی گل نہیں. فانزل السکینۃ علیہم. اس آیت وچوں بھی حضرت عثمان دی عظمت نظر آ رہی ہے, عظمت بیان کیتی جا رہی ہے کہ جے حضرت عثمان شہید نہیں ہوئے, افواہ دے اتے اللہ دے پیغمبر نے انہاں دے خون دا بدلہ لین دی بیعت لے کے اس بات نو ثابت کر دیتا ہے کہ مینوں حضرت عثمان نال کنی محبت ہے, صحابہ نو حضرت عثمان نال کنا پیار ہے. سب کہو رضی اللہ تعالی, پیارے عثمان رضی اللہ تعالی. نبی علیہ السلام نے اپنی بیٹی حضرت رقیہ دا نکاح حضرت عثمان نال فرمایا. جنگ بدر دا موقع آیا, نبی علیہ السلام نے فرمایا مینوں پتہ چلیا کہ میری بیٹی رقیہ بیمار ہے, عثمان تسی نہ جاؤ, اللہ تانوں جہاد دا اجر عطا فرمائے گا, پریشان نہ ہو, این سمجھو کہ تسی ساڈے نال ہی ہو, تسی اپنی بیوی دی تیمارداری کرو. اے دا مطلب ایتھوں اے بھی ملدا ہے کہ نبی دی تعلیم ہے وے کہ بیوی بیمار ہوے تے خامن نوں دی خدمت کرنی, او بولو کرنی, ایویں رن مرید دے تانے لے کے برداشت, پریشان نہیں ہونا چاہیے. بیوی اگر خامد دی خدمت کر سکتی ہے تے خامد نو بیوی دی خدمت بھی بولو. ایک مولوی صاحب کو ایک سوال آیا کہ کیا خامد اپنی بیوی نو دبا سکتا ہے؟ جویں بیوی اپنے خامد دے پیر دباندی ہے, او دیاں لتاں دباندی ہے, بیمار ہو جائے او دا سر دباندی ہے, کیا خامد بھی اپنی بیوی نو دبا سکتا ہے؟ مولوی صاحب کہنے لگے ہنہ لباس لکم وانتم لباس لہنہ, عورت مرد دا لباس ہے تے مرد بولو کی ہے, خامد نو عورت دبا سکتی ہے تے خامد دے کہڑا ہاتھ ٹوٹے نے وہ بھی انہوں بولو دبا سکتا ہے. یہ محبت دا تقاضا ہے, اے احترام دا تقاضا, اے رشتہ ہی اس قدر مضبوط ہے, اگر یہ دے اندر اخلاص آ جائے تے دنیا نال ود کے اور کوئی رشتہ ہو سکتا بولو نہیں ہو سکتا. اللہ ساڈے گھراں دے اندر اخوت اور محبت پیدا فرما دے. اللہ اکبر کبیرہ. نبی علیہ السلام فرماندے نے پیارے عثمان میری بیٹی تے تواڈی زوجہ محترمہ حضرت رقیہ بیمار نے, تسی ساڈے نال نہ جاؤ, تسی انہاں دی تیمارداری کرو, تانوں اللہ جہاد دا اجر عطا فرما دیں گے. چنانچہ اللہ دیاں مرضیاں تے کرنیاں میرے مالک دیاں ایسیاں ہوئیاں. ادھروں جڑا مقام جنگ بدر دے اندر اللہ نے مسلماناں نو فتح عطا فرما دتی ہے. جدوں پہلا بندہ بدر دے مقام وچوں مدینہ طیبہ آیا, فتح دی خوشخبری لے کے آیا, ادو حضرت رقیہ فوت ہو جاندیاں نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے 3 دن بدر دے کھوہ تے قیام فرمایا, پھر واپس مدینے دی طرف پلٹے نے. اس وقت حضرت رقیہ نو دفن کر دیتا گیا ہے, جنازہ پڑھا دیتا گیا ہے. آقا علیہ السلام نو پتہ چلیا میری بیٹی رقیہ فوت ہو چکیاں نے. میرے آقا علیہ السلام قبرستان وچ جاندے نے, بیٹی دی قبر دے اتے دعا فرماندے نے. آقا دیاں اکھاں وچوں آنسو جاری نے, لخت جگر فوت ہو گئی ہے, اپنی پیاری بیٹی حضرت رقیہ فوت ہو چکیاں نے. واپس اپنے گھر دے اندر پلٹے نے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا یقیناً پریشان اپنی جگہ تے ہون گے. جد سہاگ اجڑ گیا, جدو گھر جڑا ویران ہو جاندا ہے, میرے آقا فرماندے نے پیارے عثمان پریشان نہ ہو, رقیہ
رقیہ فوت ہو گئی ہے، کلثوم دا نکاح میں تیرے نال کر دینا وا۔ کلثوم دا نکاح میرے پیغمبر نے حضرت عثمان نال کر دیتا ہے۔ کئی بدبخت ایسے کہندے نے کہ نبی دی ایک ہی بیٹی حضرت فاطمہ ہے، بالکل جھوٹ بول دے نے۔ حضرت نبی پاک دیاں کنیاں بیٹیاں نے؟ بولو کنیاں بیٹیاں نے؟ ایک بڑی بیٹی حضرت زینب ہے جنہ دے خامد دا نام ابو العاص ہے۔ دو بیٹیاں جڑیاں نے حضرت عثمان دے نکاح دے اندر نے۔ چوتھی بیٹی حضرت فاطمہ حضرت علی دے نکاح دے وچ رضی اللہ تعالی۔ اور قرآن بھی یہی بات کہہ رہا ہے، یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین، اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنیاں بیویاں نو کہہ دیو، اپنیاں بیٹیاں نو کہہ، بیٹی دا لفظ نہیں استعمال کیتا، بنات دا لفظ استعمال کیتا ہے، جمع دا سیغہ ہے، اپنیاں بیویاں نو بھی کہہ دیو۔ بیویاں جدو آ گئیاں تو ایک تو زیادہ ہو گئی، جدو بیٹیاں دا لفظ آ گیا پھر ایک تو زیادہ ہو گئیاں۔ یہ مطلب ہے اللہ دے نبی دیاں کنیاں بیٹیاں نے؟ اور چارے بیٹیاں حضرت خدیجہ دے بطن وچوں نے رضی اللہ تعالی عنہما۔ سبحان اللہ سبحان اللہ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت کلثوم دا نکاح حضرت عثمان دے نال فرما دیتا ہے۔ اللہ دیاں مرضیاں ایسیاں حضرت کلثوم بھی فوت ہو جاندیاں نے۔ نبی علیہ الصلوۃ والسلام ابن اسحاق نے اس روایت نو بیان فرمایا ہے، نبی علیہ السلام فرماندے نے پیارے عثمان ہن تے میری بیٹی کوئی نہیں جدا میں تیرے نال نکاح کر دیواں، اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں ایک ایک کر کے فوت ہوندیاں جاندیاں میں تیرے نکاح وچ دیندا جاندا۔ اس قدر محبت نبی علیہ السلام نو پیارے عثمان دے نال، اس قدر عقیدت نبی علیہ السلام نو پیارے عثمان دے نال۔ با وفا عثمان نے، با حیا عثمان نے رضی اللہ تعالی عنہما۔ میں اگے عرض کیتا اللہ نے دنیا دیاں دولتاں وافر مقدار وچ دتیاں نے، جدوں بھی کوئی موقع آیا ہے اللہ دے پاک پیغمبر نے چندے دی طرف مائل فرمایا ہے۔ حضرت عثمان نے دل کھول کے اللہ دی راہ دے اندر مال دیتا ہے، کسی قسم دا کوئی بخل نہیں کیتا۔ جنگ تبوک دیاں مشہور واقعہ تیاریاں ہو رہی ہیں، نبی علیہ السلام فرماندے نے پیارے صحابہ بہت بڑی فوج دے نال ساڈا مقابلہ ہے، لو مال پیش کرو، چندہ پیش کرو، سواریاں پیش کرو۔ اس کا مطلب یہ ہے کوئی موقع ایسا آ جائے تو چندہ لوگوں کو بولو کی کرنا چاہیے؟ مانگ لینا چاہیے۔ کیوں جی؟ منگنا چاہیے کہ تو سارے اللہ دی راہ خرچ کرن دی بھی اللہ توفیق عطا فرمائے۔ کئی ساتھی چندے دے نام تے بڑے جناب اگے پیچھے ہون لگ دی کوشش کرتے ہیں، یہ طریقہ ہے تے جناب محمد رسول اللہ نے دسیا ہے، یہ تعاون ہے۔ اور قرآن کہندا وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان، نیکی دے کماں وچ تعاون کریا کرو، برائی دے کماں وچ تعاون کرنا چاہیے۔ کیوں جی؟ کدا حکم ہے؟ قرآن دا حکم ہے، وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ اللہ سانو سارے نو اپنی راہ دے اندر خرچ کرن دی توفیق عطا فرمائے، اپنی اپنی طاقت دے بساط دے مطابق۔ صحابہ اللہ دی راہ دے اندر اپنا میال پیش کر دینے پہ، میرے آقا علیہ السلام فرماندے نے تے مال اونا ہی خرچ کرنا ہوندا ہے جنہیں اللہ نے عطا کیتا ہوئے، اپنی طاقت دے مطابق ہی خرچ کرنا ہے۔ یعنی لگدا اے وے کہ اللہ دے نبی دی نظر بھی پیارے عثمان دے اتے سی۔ آپ جانتے ہیں نا حضرت عثمان نو اللہ نے مال بڑا عطا کیتا ہویا ہے۔ آپ فرماندے نے عثمان تسی کی جی میں 100 اونٹ دے دینا، فرمایا جی 100 اونٹ اور دے دینا، 100 اونٹ اور دے دینا، 50 گھوڑے دے دینا، بما پلانا تے مہارا تیار کر کے جہاد واسطے میں تیار کر کے اللہ دی راہ دے اندر پیش کر دینا وا۔ تے نبی علیہ السلام فرماندے نے اجے نقدی مال دی بھی بولو ضرورت ہے۔ فرما حدیث دے الفاظ نے نبی علیہ السلام نے جدوں اے فرمایا پیارے عثمان گھر گئے نے کر کے تھیلا ایک اشرفیاں دا نوٹاں دا لیا کے نبی علیہ السلام دی جھوڑی مبارک وچ میرے پیارے عثمان نے پا دیتا ہے۔ تے نبی علیہ السلام ممبر دے اتے مسجد نبوی دے ممبر تے تشریف فرمانے، میرے آقا علیہ السلام کدی ادھر اچھال رہنے کدی ادھر اچھال رہنے، چہرہ خوشی نال دمکدا تے چمکدا پیا۔ تے میرے آقا دے تاریخی الفاظ تے ذرا غور کر دے جایا جے۔ آقا علیہ السلام فرماندے نے ما ذر عثمان ما
ما ضر عثمان ما عمل بعد اليوم۔ اور لوگوں گواہ ہو جاؤ، میں محمد دی زبان اس بات دا اعلان پہ کر دیے، او زبان والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ میرے آقا فرماتے ہیں گواہ ہو جاؤ، میں اپنی زبان تو اس بات کا اعلان پیا کرنا، اے میرے پیارے عثمان اج دے بعد کوئی نیکی نہیں کرے گا تے میں تیری جنت دا ضامن۔ کدی جنت دا ضامن؟ عثمان رضی اللہ تعالیٰ عنہما، رضی اللہ تعالیٰ عنہ۔ پیارے عثمان میں تیری جنت دی ضمانت دے رہا، سبحان اللہ۔ پیارے عثمان حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہما میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اشارہ ابرو تے اپنا سب کچھ لٹان والے، اپنی ساریاں چیزاں قربان کرنے والے، اللہ دے رستے دے اندر پانی دی طرح مال جڑا خرچ کرنے والے، جدوں بھی کو اوکھا وقت آیا پیارے عثمان نے اپنا پلہ کھول دیتا ہے، اللہ دے رستے وچ اپنے دامن نو بچھا دیتا ہے۔ اب پیارے علی دی شادی ہے، کدی شادی ہے؟ حضرت علی دی شادی حضرت فاطمہ نال ہو رہی ہے رضی اللہ تعالیٰ عنہما۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا حضرت علی نے حق مہر واسطے کوئی چیز میسر نہیں پئی ہوندی، بالآخر اپنی زرہ لے کے مدینے دی منڈی وچ چلے جاندے نے تے حضرت عثمان کول ہی چلے جاندے نے، فرماندے نے عثمان میرا نکاح حضرت فاطمہ نال ہو رہے، جی پتہ ہے تے میرے کول تے کوئی چیز نہیں حق مہر واسطے، اے میں اپنی زرہ سیل کرنے واسطے آیا، جڑی میدان جہاد دے اندر پا کے میں کفر دے مقابلے تے سر بکف ہوننا وا، وہ میں زرہ فروخت کرنا چاہنا تاکہ کچھ پیسے آ جان، کچھ مال آ جائے تاکہ شادی دی تیاری کر لئیے۔ حضرت عثمان فرماتے نے کنے پیسے طے ہو گیا، باہر زرہ سیل کر دیتی، حضرت عثمان نے لے لئی، پیسے دے دیتے تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہما پیسے پیارے علی نو دے دیتے نے۔ حضرت علی جان لگے نے، دوبارہ آواز ماریے، فرماتے نے علی اے زرہ بھی لے جا، سبحان اللہ، پیسے بھی لے جا، زرہ بھی لے جا۔ حضرت عثمان غنی دا خرچہ حضرت علی دے نکاح وچ ہو رہا رضی اللہ تعالیٰ عنہما۔ اللہ ذوالجلال فرماندے نے پیارے عثمان دے بارے اعلان کیتا جا رہا ہے، اے تیرا او با وفا ساتھی ہے پیارا عثمان ہے جن نے تن من اللہ دی راہ دے اندر خرچ کر دیتا ہے، ہر چیز اللہ دی راہ دے اندر سیل کر دیتی ہے، کسے چیز نو بچا کے نہیں رکھیا، کوئی دکھ اللہ دے نبی نے حضرت عثمان نے اپنی زندگی وچ نہیں دیتا، انہیں رقیق القلب نے، انہیں پیارے اخلاق دے مالک نے، اتنے زیادہ جڑے نے دل دے نرم نے، تسی سمجھ نہیں سکتے، غور نہیں کیتا کدی اس بات دے ہوتے۔ ایک دن حضرت عثمان جڑے نے رضی اللہ تعالیٰ قبرستان دے اندر بیٹھے نے، روئی جا رہے نے، روئی جا رہے نے، آنسو بہائی جا رہے نے، حالانکہ او صحابی نے جڑے عشرہ مبشرہ وچوں نے، او صحابی نے جڑے چارے خلفاء اربعہ وچوں نے، او صحابی نے جڑے داماد رسول نے، جنہاں نو اللہ نے دنیا تے جنت دیاں خوشخبریاں عطا فرما دتیاں نے، اے دے باوجود قبر دا جدو منظر پیش ہوندا ہے اس قدر آنسو بہاندے نے۔ ایک بندہ کولوں دی جا رہا ہے، کہنے لگا عثمان کیوں روئی جا رہے ہو، تواڈے تے اللہ نے جنت نو واجب کر دیتا ہے۔ حضرت عثمان فرماندے نے اللہ دے بندے پتہ مینوں رون کیوں دا پیا، قبر ایک ایسی جگہ ہے جتھے بندے نے کلے ہی ہونا ہے، قبر ایک ایسی جگہ ہے جتھے کسے رشتے نے کم نہیں آنا، قبر ایک ایسی جگہ ہے جتھے مال نے کم نہیں آنا، قبر ایک ایسی جگہ ہے جتھے اولاد نے کم نہیں آندا۔ اے خوف جیڑا میرے دل
دل وچ جدوں ہوندا ہے تے بے ساختہ میری اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے۔ تیسرے خلافہ ثلاثہ وچوں حضرت عثمان غنی دا نام آوندا ہے رضی اللہ تعالی عنہما۔ روایات دے اندر موجود ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو جدوں زخمی کر دتا جاندا ہے، نبی علیہ السلام دے مصلی تے زخمی کر دتا جاندا ہے، ابو لولو مجوسی جڑا فیروز نامی بندہ ہے حضرت عثمان نو خنجر ماریا رضی اللہ تعالی عنہ، عمر جڑے نے زخمی ہو جاندے نے۔ اس زخم دی وجہ نال تین دن دے اندر حضرت عمر شہید ہو جاندے نے۔ قریبی نے موت و حیات دی کشمکش دے اندر نے، کوئی صحابہ نے کیا حضور امیر المومنین جی اپنا کوئی بندہ پیچھے جڑا امیر المومنین مقرر فرما دیو۔ کہنے لگے کہ میں تے نہیں یہ طاقت رکھدا، میرے اندر یہ صلاحیت نہیں کہ میں کوئی بندہ مقرر کر جاں، لہذا کموں پہ 6 بندے ایسے میں تانوں شورا ایک مقرر کر دینا جنہاں وچ چوں تسی جیڑا بہتر بندہ ہوئے گا انہوں اپنا امیر منتخب کر لیا جے۔ انہوں میں حضرت عثمان نے، حضرت عبد الرحمن بن عوف نے، حضرت طلحہ نے، حضرت زبیر نے، حضرت سعد بن ابی وقاص نے رضی اللہ تعالی فرمایا، انہاں وچوں حضرت علی رضی اللہ تعالی 6 بندے، کنے بندے بولو ماشاءاللہ کنے بندے؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہما، حضرت علی رضی اللہ تعالی عنہما، حضرت عبد الرحمن بن عوف، حضرت طلحہ، حضرت زبیر، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہم اجمعین۔ جتھے نبی دے صحابہ لیٹے نے اللہ کروڑا رحمتاں دی بارش نازل فرمایا انہاں وچوں جیڑا بندہ تسی بہتر سمجھ دیو انہوں اپنا امیر منتخب کر لیا جے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت عمر شہید ہو گئے، جنازہ پڑھا دیتا گیا، اس تو بعد فوری بعد انہاں ساریاں نے سمجھ لو کہ ڈیوٹی لگا دیتی حضرت عبد الرحمن بن عوف دی رضی اللہ تعالی۔ تسی انہاں ساریاں نال مشورہ کر لو جیڑا بہتر بندہ ہوئے گا۔ حضرت عبد الرحمن بن عوف کہنے لگے میں تے اپنے آپ نوں وڈرا کر دینا، میں خلافت دا یا کدی یہ کام کر سکدا، میں یہ بوجھ اٹھان واسطے تیار۔ حضرت طلحہ بھی کہنے لگے، حضرت زبیر بھی کہنے لگے کہ اسی بھی اس معاملے تو پیچھے ہٹن واسطے تیار ہاں۔ حضرت علی المرتضی رضی اللہ، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہما وہ بھی کہنے لگے کہ میں بھی یہ بوجھ نہیں اٹھا سکتا۔ درمیان وچ 2-3 بندے رہ گئے، ایک حضرت عبد الرحمن بن عوف رہ گئے، حضرت علی المرتضی رہ گئے اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی۔ ایک فیصلہ کرنے والا تے 2 جڑے نے جنہاں دے درمیان فیصلہ ہونا سی، فرمان لگے اختیار دے دیتا گیا ہے، جو تسی فیصلہ کرو گے اسی فیصلہ منن واسطے تیار ہاں۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ وہی قرآن دا قانون جیڑا ہے وَأَمْرُهُمْ شُورَى بَيْنَهُمْ، مشاورت کر لینی چاہیے دیئے، مشورے دے بڑے فائدے ہوندے نے، یہ اندر اللہ نے بڑا حسن تے بڑی اہمیت رکھی ہے۔ حضرت عبد الرحمن بن عوف مدینے تو باہر جا کے کھڑے ہوندے نے، جیڑا رستہ مدینے میں داخل ہوندا ہے جیڑا بندہ بھی ہوندا ہے انہوں حضرت عمر حضرت عثمان دے بارے رائے لیندے نے، حضرت علی دے بارے رائے لیندے نے، غلاماں کولوں مشورہ لیندے نے، آزاداں کولوں مشورہ لیندے نے، عورتاں کولوں مشورہ لیندے نے، بچیاں کولوں مشورہ لیندے نے۔ جدوں مشاورت مکمل ہو جاندی ہے تے مسجد نبی دے صحن وچ صحابہ نوں اکٹھا فرما لیندے نے، این کر کے جناب علی نوں بھی اپنے کول بلا لے آئے، جناب عثمان نوں بھی اپنے نال کھڑا کر لے آئے، فرمان لگے اے پیارے علی اگر تسی حکمران بن جاؤ گے اے سارے لوگ جڑے صحابہ نے تواڈے اس بات دی امید رکھدے نے، تسی جناب ابو بکر جیسے فیصلے کرو گے، تسی جناب عمر جیسے فیصلے کرو گے۔ حضرت علی فرماندے نے ہاں میں انہاں دے فیصلیاں تے چلن دی کوشش کراں گا۔ جناب عثمان نو بھی حضرت عبد الرحمن بن عوف فرمان لگے تسی بھی جناب ابو بکر جیسے فیصلے کرو گے، جی میں ابو بکر جیسے فیصلے کراں گا، جناب عمر جیسے فیصلے کراں گا۔ ہن دعا نے جدوں اس بات دی تائید فرما دیتی ہے تے اللہ دے نبی جناب محمد الرسول اللہ دے صحابی سب تو پہلو حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے اے علی پیاریا دسو تسی حضرت عثمان دی بیعت کرو گے کہ جناب عثمان حضرت علی دی بیعت فرمان گے؟ حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے میں سب تو پہلو حضرت عثمان دی بیعت کرنا وا،
جیڑی رائے لئی سی نا حضرت عبد الرحمان بن عوف نے کثرت رائے اے سی کہ جناب عثمان نو خلیفہ ہونا کثرت رائے اس رائے نو مد نظر رکھدیا ہویا حضرت عبد الرحمان بن عوف نے حضرت عثمان دی بیعت فرمائی تے فوری طور تے حضرت علی نے حضرت عثمان دی بیعت فرما دی تھی سبحان اللہ رضی اللہ تعالی کوئی اختلاف نہیں بولو کوئی اختلاف نہیں کسی قسم کی کوئی الجھن نہیں کثرت رائے نال مشاورت نال تیسرے خلیفے بن گئے حضرت عثمان غنی کہو رضی اللہ تعالی 12 سالہ دور حضرت عثمان غنی دا کنا دور ہے کم و پیش 12 سالہ دور خلافت حضرت عثمان غنی دا بڑا پرامن دور فتوحات دا دور اسلام دی نشت ثانیہ دا دور اسلام دے عروج دا دور حضرت عثمان دے پہلے 6 سال رضی اللہ تعالی عنہما اجمعین حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہما انہیں زیادہ اچھے فیصلے فرما رہے ہیں او دی تائید دے نال مالک دی مرضی دے نال رب دی تائید دے نال 6 سالہ دور جیڑا ہے بڑا بہترین دور گزریا پیا لیکن یہودی تے نصرانی منافق اسلام دے دشمن جڑے نے انہاں نو اسلام دا عروج جڑا برداشت نہیں ہوندا پیا اسلامی فتوحات جڑیاں نے انہاں نو برداشت نہیں ہوندیاں پیاں اے رکھنا پانا چاہندے نے فتنہ پانا چاہندے نے عبداللہ بن سبا یہودی بے ایمان جڑا منافق ہے انہیں بہت بڑا جال ایک دن پنن دی کوشش کیتی ہے کدی بصرے جا رہے آئے کدی مدینے جا رہے آئے کدی کوفے جا رہے آئے کدی جناب کدے جا رہے آئے جا کے اتوں دے لوکاں نو ملن دی کوشش کردا ہے پہلو متعلقہ گورنر نو ملدا ہے کہن لگدا ہے وے کہ جناب عثمان نے اپنے رشتہ داراں نو اپنی خلافت دے اندر شامل کر لیا ہے فلاں رشتہ دار نو شامل کر لیا ہے یعنی معاذ اللہ اقربا پروری دا جڑا دور ہے اپنی مرضی تے منمانی دے فیصلے کر دینے پہ لوکاں نو ابھارن دی کوشش کیتی جا رہی ہے لگدا اے وے کہ خلافت عثمانیہ دے اندر بہت بڑا دور فتنے دا معاذ اللہ آ گیا ہے لڑائی جھگڑے دا دور آ رہا پیا حضرت عثمان تک جدو خبراں پہنچیاں نے اپنے طور تے جناب عثمان نے بندے بھیجے نے جو ذرا پتہ تے کر کے آؤ بصرے دا پتہ کر کے آؤ کوفے دا پتہ کر کے آؤ دیگر حالات جڑے نے انہاں دا شام تک پتہ کر کے آؤ کہ کیسے حالات نے رعایا دے اندر کس قسم دا معاملات چلدا پیا بے لاگ جدو ساریاں نے مشورہ کر کے فیصلہ کیتا رائے لئی گئی دورہ کر کے واپس حضرت عثمان نو آ کے رپورٹ دیتی رضی اللہ تعالی کہنے لگے کسے قسم دا کوئی فتنہ ہے ہی کونی ہر چیز جڑی ہے بڑی اچھی چل رہی ہے ہر چیز جڑے معاملات نے بڑے اچھے چل دے نے پہ گورنر دے بڑے اچھے معاملات نے عوام دی خدمت کر رہے نے رعایا دی خدمت کر رہے نے کسی قسم دی کوئی پریشانی نہیں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دوبارہ مطمئن ہو جاندے نے لیکن بلوائی جڑے نے اپنا کام اندر کھاتے کر دے چلے آ رہے نے آہستہ آہستہ ایک جتھا تیار ہو رہا ہے اگلے جڑے 6 سال نے آہستہ آہستہ حالات جڑے نے خراب ہون دی طرف چلے جا رہے نے کوئی روکن دی کوشش تے کر دینے روک نہیں رہے انہاں دے دل انہیں بڑھ چکے نے انہاں دے معاملات انہیں کے بڑھ چکے نے سارے آہستہ لوگ جڑے نے مدینے دی طرف آ جاندے نے چند 100 لوگ نے جنہاں نے آ کے مدینہ طیبہ دے اندر آ کے اپنے ڈیرے لگا لینے صحابہ نو پتا چلیا حضرت نبی پاک علیہ السلام دے او جیت اکابر صحابہ جڑے نے کچھ حج دے اتے گئے نے کچھ جڑے اندر مدینہ طیبہ دے اندر موجود نے انہاں نے جناب حضرت عثمان دے اگے جا کے درخواست کی تھی کہ پتہ لگ گیا کہ چند فتنہ پرور جڑے لوگ نے ہیں وہ بھی مسلمان ہیں کی نے بولو لیکن انہوں نے بہکا دیتا گیا ہے رستے تو ہٹا دیتا گیا ہے انہوں نے کناں وچ غلط خبراں پا دتیاں گئیاں نے لہٰذا انہوں نے سمجھان دی کوشش کرنی چاہیے انہوں نے اگر وہ نہ باز آئے تو انہوں دا مقابلہ کرنا چاہیے تسی حکم کرو اسی انہاں بلوائیاں دا خاتمہ کر دیاں گے اسی انہاں نو تہ تیک کر دینے ہاں لیکن جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بالکل میں نبی پاک دے شہر مدینے دے اندر خون نہیں بہانا چاہتا میری ذات دی وجہ نال جھگڑا نہیں ہونا چاہیے لڑائی نہیں ہونی چاہیے لیکن بلوائی جڑے نے مدینہ طیبہ دے اندر آہستہ آہستہ اپنے قدم جڑے نے مضبوط تو مضبوط کر دے چلے جا رہے ہیں ایک دن جناب حضرت عثمان جمعہ دا دن ممبر نبوی دے اتے
تشریف فرما نے خطبہ جمعہ ارشاد فرمان لگے نے چند بندے مجمع وچ اٹھ کے کھڑے ہو جاندے نے کہن لگے عثمان اسی تیرا خطبہ معاذ اللہ نہیں سننا اسی تہاڈی گفتگو نہیں سننی حالات اس قدر خراب ہو رہے نے حضرت عثمان اپنے گھر دے اندر تشریف لے جاندے نے آہستہ آہستہ بلوائی جڑے نے گھیرا تنگ کردے چلے جا رہے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نو نبی علیہ السلام نے ایک تائید فرمائی سی ایک حدیث نبی علیہ السلام نے حضرت عثمان دے سامنے بیان کیتی سی اے میرے پیارے عثمان اے جڑی میں قمیض تیرے گلے وچ پا رہا ہاں لوگ اتارن دی کوشش کرن گے پر تسی اتارنی یعنی وہ قمیض دا مطلب ہے کہ یہ خلافت حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو پتہ چلیا ہے اے لوگ تہاڈی خلافت دے دشمن نے تہاڈی حکومت دے دشمن نے حضرت عثمان فرماندے نے کدی اللہ دے نبی نے بات نہ کہی ہوندی تے میں فوراً خلافت تو خیر بات کہہ دیندا دستبردار ہو جاندا ایک دن حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جناب علی نو پیغام بھیجیا کینو پیغام بھیجیا محبت ویکو روحماؤ صحابہ کے درمیان محبت کیسی ہے کنا ازمائش والا وقت ہے مدینہ طیبہ دے حالات کس قدر خراب نے اس حالات دے اندر بھی سب تو پہلا اگر رابطہ حضرت عثمان نے کیتا ہے جناب علی نال کیتا ہے کدے نال کیتا ہے کدی دشمن بھی ایک دوسرے نال اس موقع تے رابطہ کردا ہے نہیں محبت اور پیار اور الفت دا رشتہ ہے فرمایا پیارے عثمان علی مینو بڑے دن ہو گئے نے پانی نہیں پیتا پیاس لگی ہوئی ہے اللہ اکبر کبیرہ حالانکہ یہ وہ پیارے عثمان نے جنہ مدینے دا مٹھا خوہ خرید کے مسلمانوں واسطے وقف کر دیتا جنہوں بیرے روما کیا جاتا ہے یہی پیارے عثمان نے جنہ نے مسجد نبوی دی جگہ کٹ گئی ایک پلاٹ 20,000 درم دا خرید کے مسجد نبی واسطے وقف کر دیتا یہی پیارے عثمان نے جنہ نے بیش بہا دولت جڑی اللہ دے رستے وچ خرچ فرمائی حضرت علی رضی اللہ تعالی 3 مشکیزے پانی مختلف بندیاں نو دے کے بھیجیا کچھ نے رستے وچ بلوائیاں نے ضائع کر دیتا کچھ پانی حضرت عثمان تک پہنچیا بہت مشکل چند قطرے ہی پہنچ سکے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنی مکان دے چھت دے اتے چڑھ جاندے نے بلوائیاں نو مخاطب ہو کے کہن لگے جان دے ہو نا میں عثمان نبی دا داماد اے جڑی مسجد نبی ہے انہیں کنے وقف کیتی ہے جگہ تسی اج مینوں تے داخل ہو کے نماز نہیں پڑھن دیندے کہن لگے دے وچ کوئی شک نہیں حضرت عثمان فرماندے نے اللہ دے نبی دیاں 2 بیویاں بیٹیاں جڑیاں نے انہاں نو پیارے پیغمبر نے میرے عقد دے اندر دیتا جی بالکل لیکن ادا کوئی جواب نہیں حضرت عثمان فرماندے نے میٹھا خوہ پانی جڑا ہے اے میں وقف کیتا تسی مینوں پانی نہیں دیندے اینی دردناک تقریر حضرت عثمان نے کی ہے لیکن ان ظالماں تے کوئی اثر نہیں ہویا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا پہرے دار بنا کے جناب حضرت علی مرتضیٰ نے اپنے بیٹے حضرت حسن تے حسین نو فرمایا دوویں جا کے حضرت عثمان دے اگے دروازے تے جا کے کھڑے ہو جو کوئی بندہ پار ہو کے اندر داخل نہ ہو جائے ایک لامے حضرت حسن پیرا دے رہے نے تے دوجی لامے حسین پیرا دے رہے نے کدا پیرا دے رہے نے وہ بولو کدا پیرا دے رہے نے حضرت عثمان دا رضی اللہ لیکن بلوائیاں نے اپنا چھت پاڑی اندر داخل ہو گئے حضرت عثمان قرآن دی تلاوت فرما رہے نے پہلا پارا قرآن دا پڑھ رہے نے آخری رکوع تک پہنچے نے 40 دن دے پیاسے حضرت عثمان روزے دی حالت دے اندر اور بعض روایات دے اندر لکھیا ہے فجر دے ٹائم حضرت عثمان نو خواب آیا اللہ دے نبی نال ملاقات ہوئی حضرت ابو بکر و عمر نال ملاقات ہوئی اور فرمان لگے پیارے عثمان بڑا لمبا روزہ رکھیا تسی اج جنت دے اندر افطاری اسی تہاڈی کراواں گے سبحان اللہ یہ نے پیارے عثمان جڑے جبل احد دے اتے کھڑے نے نبی صلی اللہ علیہ وسلم جی دی شان وچ بیان فرما رہے نے احد پہاڑ نے ہلنا شروع کر دیتا آپ فرماندے نے اسبت لأحد احد پہاڑ کیوں ہلنا پایا فإنما علیک نبی و صدیق و شہیدان تیرے اتے ایک نبی کھڑا ہے ایک صدیق کھڑا ہے تے 2 کون کھڑے نے نبی پاک نے جدی دنیا دے اندر شہادت دی گواہی دیتی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کر کے اندر داخل ہوئے چھت پاڑی چلے گئے حضرت عثمان قرآن دی تلاوت فرما رہے نے ایک ظالم نے انج کر کے
وزنی لوہے دی لٹھ جڑی ہے حضرت عثمان دے سر مبارک تے ماری، خون دا فوارہ نکلیا، دوسرا مارن لگا، آپ دی بیوی نائلہ نے انج کر کے ہاتھ تے روکیا، ہاتھ دیاں انگلیاں کٹ گئیاں، حضرت عثمان گہرے شدید زخمی ہو گئے، آپ دے خون دے قطرے قرآن دے اوراق دے نکلے، اور آج بھی وہ قرآن استنبول دے اندر، ترکی دے شہر دے اندر میوزیم دے اندر وہ قرآن دے اوراق جڑے نے اسی طرح موجود نے جنہاں تے حضرت عثمان دا خون گریا ہے رضی اللہ تعالی عنہ، وہ قرآن موجود ہے۔ اسی واسطے مبلغین کہندے نے، واعظین کہندے نے کل قیامت دا دن ہوئے گا، کسے دی شہادت دی گواہی میدان احد دے گا، کسے دی شہادت دی گواہی میدان بدر دے گا، کسے دی گواہی شہادت دی گواہی وہ خندق دا میدان دے گا، حضرت عثمان دی شہادت دی گواہی اللہ دا قرآن دے گا۔ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، حضرت عثمان دا خون قرآن دے اس آیت دے اس لفظ دے اتے گریا، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، حضرت عثمان شہید ہو گئے رضی اللہ تعالی۔ انا للہ و انا، مظلوم مدینہ، امام مدینہ اور خلیفہ مدینہ حضرت عثمان غنی، میرے پیغمبر دے دورے داماد نو بڑی بے دردی، بڑی صفاقی دے نال شہید کر دیتا گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ بقیہ پھر سے ہی کسی وقت انشاءاللہ، وقت کافی ہو گیا ہے، دعا کرو اللہ حضرت عثمان دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، جس مظلومیت دے نال، جس صفاقی دے نال، جس بے دردی دے نال شہید کر دیتا گیا، اور تلوار جڑی میان وچوں نکلی اور اس دی پاداش دے اندر جنگ جمل ہوئی، جنگ صفین ہوئی، 45,000 مسلمان شہید ہوئے۔ اج بھی وہ جڑا ہے آپس دے اندر معاملات بگڑے ہوئے نے، حضرت عثمان دی وجہ نال حضرت عائشہ باہر نکلیاں، میدان دے اندر نکل کے حضرت عثمان دے خون دے بدلے دے حوالے نال معاملہ اٹھایا گیا، اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی حضرت علی نال جنگ ہوئی رضی اللہ، ایک لمبا تاریخ دا قصہ ہے۔ دعا کرو اللہ مسلمانوں دے حالات تے رحم فرمائے، نبی دے صحابہ نو اللہ جنت الفردوس دا اعلیٰ مقام عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔